ہن میں تانوں خوشخبریاں سنان لگی ہاں او والیاں کہ جدے سن کے تہاڈا دل راضی ہو جائے ٹھیک ہے کملی والے دے دیوانے ذرا توجہ چاہیے سارے برا ایک بار سارے بولو ذرا سبحان اللہ سبحان اللہ کملی والے دی بارگاہ چنا ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہن میں باجی دے تواڈے کوئی زخم چھڑن لگی ہاں مینوں تے اس رنگ دی بھی گل کرنی ہوندی جنج دی نفل میں اونج دی ہو جاندی ایک وار نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی نے شکایت کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسا بیبیاں واسطے دین کتھے دیا ساڈے تے تے دین ساڈے واسطے ہے ہی نہیں سارا دین تے بندے لے گئے اگر نمازاں پڑھدے نے تواڈے پیچھے بندے پڑھدے نے حج کردے نے تواڈے پیچھے بندے کردے نے اگر پاک تے طہارت دی پاکیزگی اللہ نے دتی ہے تے بندیاں نوں دتی ہے اگر حکومت تے فراست دتی ہے اللہ نے بندیاں نوں دتی ہے اگر آزادی دتی ہے تے بندیاں نوں دتی ہے علم دتا ہے تے بندیاں نوں دتا ہے دین دتا ہے تے بندیاں نوں دتا ہے او بی بی بڑی اپنے دل سونا نال نبی نال گلے کر دی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو فرما دی کہ یا رسول اللہ کوئی دین وچ بیبیاں دا وی حصہ ہے کوئی حصہ نہیں حج کرن جہاد کرن ہر طرح کی تکلیف بیبیاں نو ملدی ہر اونچا مقام جڑا اللہ نے دیتا دنیا تے وہ مرداں نو دیتا ہے حاکم اللہ نے مرداں نو بنایا بولو ذرا سبحان اللہ سبحان اللہ تسی میری گل سنو گے تے تواڈے دل نو ٹھنڈ نہ پئی تے مینوں آکھیا جی میں جڑی تانوں گل سنان لگی ہاں نبی پاک نے شکوے کر دی اللہ دے نبی نے میں تانوں او میں اصل وچ محفل پوری ریکارڈ کرنی ہے اپنی میں تانوں اپنا منہ وکھا کے جاواں گی انشاءاللہ نہیں او میری محفل نیٹ تے چڑھنی ہے ہاں جی اس وجہ سے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے سبحان اللہ جدو انی گل کیتی نا تے نبی پاک فرمان لگے کہ میں نا ہفتے وچ ایک دن رکھ لیا جی تے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں تواڈا نبی تانوں دین آپ سکھاواں گا سبحان اللہ سبحان عورتاں دے واسطے اللہ دے نبی نے فرمایا ساریاں عورتاں نا کٹھیاں ہو کے اماں عائشہ دے حجرے چ آ جایا کرو تے میں دین آپ محمد تانوں سکھایا کراں سبحان اللہ ایک دن رکھ دیتا گیا اللہ دے نبی میریاں ساریاں پیاریاں اسلامی ماواں تے میں اپنے مقدر تے ناز کریا کرو کیونکہ کملی والے نے ساڈی شان اونچی کر چھڈی سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم موج چ آئے تے بیٹھے نے مسجد دے وچ آ فرمان لگے ایک بی بی زارو قطار روندی میرے نبی پاک فرمان لگے کہ کیوں رونی فرمایا کہ یا رسول اللہ میرا بچہ فوت ہو گیا میرے بچہ مر گئے اللہ دے نبی موج چاہے فرمایا جڑی عورت دے 3 بچے مر جان او دے بچے اگر ماں باپ جہنم وچ ہوے گا او دے بچیاں نو کھچ کے جنت وچ لے جان گے او دے بچے جدا نابالغ بچہ مر جائے جدے 3 بچے مر جان ماں باپ دوزخ دے حقدار ہون گناہگار ہون دوزخ وچ سڑدے ہون او دا بچہ جڑا فوت ہو گیا نابالغ جڑا نابالغ بچہ فوت ہو گیا مر جان اللہ فرمایا اس بچے دی سفارش اللہ قبول کرے گا تے او جہنم وچوں لے کے جائے گا اپنے والدین سبحان اللہ جدا 3 بچے فوت ہو جان او صحابی رسول
روندی روندی چپ کر گئی ایک اور عورت کھڑی ہوئی کہن لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم درود پڑھیا کرو میں بڑا مٹھا مٹھا درود پڑھنی ہے کہ سارے پڑھن سارے جدو تہاں سارے نے پڑھنا ہے نا تے 40-45 واری کٹھا نبی تے درود پڑھیا جائے جنہیں بھی اتھے سارے بیٹھے صلی اللہ علیہ وآلہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابی اٹھی کہنے لگی یا رسول اللہ یاد ہائے لالا میرے تے نظر کرو منو اے دسو جی دے 2 بچے مر جان کیا وہ بھی جنت لے کے جاوے گی کیا او دے بچے بھی جنت وچ لے کے جان گے جی دے 2 فوت ہو جان اللہ کے نبی نہ مسکرا کے فرمان لگے موجے چاہے فرمان لگے ہاں جیدے 2 بچے نابالغ فوت ہو جان گے او دے بھی اگر دوزخی ہوئے گا ماں باپ او دا بچے جڑے نے او دی وجہ تو رب جنت چلے کے جائے گا